اتھائیں دفن ہو دیا گئیاں اتھائیں قبراں بن گئیاں میں ایک سطح دے ہندو محرم کریں دے اس محرم ایک رات پہلے ڈاکو پائے گئے انہوں گھر لوٹ لیا دروازے تروڑ کے لے گئے رسیاں نال بن کے سٹ گئے جنہیں گواٹیاں آن کے چھڑیا وہ عورت مرد روندے بیٹھے بیوی آدھی کیوں رونا ہے آدھا آج چاند چڑھنا ہے محرم دا سارے گھر شیعہ اس نے ماتم واسطے میں یہ کھانے آپ پکائیں دینا میں تو سامان دینا نیاز نہ کی میں پکائی سن کون لے دے سی پیسہ رہا نہیں تھے بی بی آدھی تو ایڈا غریب نہیں جیڈا بنندہ پہ آدھا کہ کی میں آدھی تیرا 9-10 سال دا پتر ویچ دے دیکھو پھوڑی دا میں اور سمجھے پتر ویچ دے نا ویچ دے محرم گزر بھائی سی رال کے میں تیرے نال ٹرساں مزدوری تیرے رلے کرائی سان جلے پیسے پورے ہو گئے دے کے تے پتر واپس لے لی سائیں بی بی نوادہ ہے سیانی بان شیعہ پھوڑی پا کے اللہ تو پتر مانگ دین تو پھوڑی کان پتر دے نہیں آدھی انہاں تے سارے جفار کے او حسین دے نانے دے لگ دین اسا کچھ لگنے اسا ایک کلی بطول راضی کرنی اسا سنے آئے جیڑا پھوڑی پاوے نا اس تے بطول راضی ہوندی ہے اسا کوئی جنت ونجن دے ہیں اسا جنت ونجی نہیں سکتے آدھا تیاری کرا پتنوں تیار کی تس ٹور پہ لے کے آ گیا بازار دے چوکچ سن لئی سو چوکچ لے کے آ گیا تو دین چڑھے آئے تو لائے آیا تو دین لان دے نیڑے ہو گیا لمن کوئی نہیں آیا اس لئے اندر کھٹک گئی یہ گل لگ دا یاد ہے میں وچیندہ جو حسین کان ودا مطلب مولا نہ پہ ویچن دیں دے من یہ تھے دین تے نہ لگ دو وے اندرو بیٹھا دا ویچن دے میں جنت نہ منگسا میں لالچ مکا کے پھوڑیا پتہ کیویں کو لفظ سنن تو میں کیویں آنکھ لیں اچانک گھوڑے سوار ہے بندہ خدا بردہ ویچنا ہی ویچنا قیمت آدھا اتنی دے چا میرے دا دیاڑے گزر بنے آدھا دا دیاڑے صبر کر لیا دیں گزر بنے نا پتری بچ بنے تو دا دے نہیں صبر کرے دا آدھا مشورہ نہ دے جائیں دے کان وچین دا پیان اس تو نبھ دینے اس دو تھیلیاں دیتی ہیں میرا وقت پور ہو گیا انہیں دو تھیلیاں دے کے لائے کیا دا کافی ہے پوتر نے چاہتے گھوڑے دے پیچھو بار تھک دیتے لے پہ گھوڑے دے پیچھو بہاتے پوتر دے کان نلموں لا کیا دے بیٹا مالک نو دھوکھا نہیں دے ونا جیڑے بندن میری یہ گل سمجھ نہیں آئی میری مجلس نہیں سن سکتا پھر سنو پوتر نو بیادہ مالک نو دھوکھا نہیں دے ونا بابا کیوں وہ جس شاید دھوکھا ونجنا وہ مال حسین پسند نہیں کرے گھوڑے سوار واگنا چاہیے ٹوڑ گیا یہ بازار جو سعود اللہ دے گھر آ گیا مومن کٹھے ہو گئے نیادہ پکڑ لگ گئی ماتم شروع ہو گئے ہائے حسین دی صدا بلند ہو گئی بیوی مرد اندر کنڈا دے تے وچ ویدے بیٹھے سارے گھر ماتم پہ ہوندہ ہے بیوی رنی کوکا مار کے لوگ وگ گئے مردہ دے خیرے انج پہ رونی جے ایڈا پیارا ہی تھا نہیں ویچنا